الحمد لله وكفى وسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وأصحابه الأتقياء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله يأمركم أن تؤدوا الأمانات إلى أهلها. الآية. قال النبي صلى الله عليه وسلم: لا ایمان لمن لا امانۃ له ولا دین لمن لا عہد له او کما قال النبی صلی اللہ علیہ وسلم: سبحان ربک رب العزة عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین. درود پاک پڑھ لو. اللہم صلی علی محمد النبی وعلی آلہ وسلم تسلیما. سامعین محترم، مواحد مسلمان بھائیوں، بزرگوں، نوجوان ساتھیوں، قرآن مجید کی ایک آیت مبارکہ تواڈے سامنے تلاوت کرن دی سعادت حاصل کیتی ہے. اللہ تبارک و تعالی دی بارگاہ عالیہ دے اندر دعا ہے، اللہ پاک میں ناچیز نو اس آیت مبارکہ دی روشنی دے اندر جو کچھ اس آیت کریمہ دے اندر اللہ نے بیان فرمایا ہے، قرآن و سنت دے مطابق بیان کرن دی توفیق عطا فرمائے. سنن تو بعد اللہ سانو سارے نو عمل دی توفیق عطا فرمائے. قرآن مجید دی اس آیت مبارکہ دے اندر اللہ نے ایک حکم فرمائے. ان اللہ، بے شک اللہ تعالی، یأمرکم، تمہیں حکم دیتا ہے. کس چیز کا حکم؟ ان تؤدوا الامانات الی اہلہا. فرمایا کہ یہ کہ تم امانتیں ادا کرو الی اہلہا، جن کی امانتیں تمہارے پاس ہیں انہیں ان کی امانتیں لوٹا دو، ادا کر دو. آج دا مسلمان عام طور تے اے ہی سمجھا جاندے
اور لوگ اے ہی سمجھ دینے کہ کسے دا روپیہ پیسہ کسے دا مال اگر ساڈے کول امانتاً پہ ہے تے صرف اے ہی امانت ہے، اے دے تو علاوہ اور کوئی امانت نہیں ہے۔ حالانکہ اے بالکل غلط، اے نہیں مانا ہے دا کہ صرف اے ایک کی امانت ہے، باقی اور امانت ہے ہی کوئی نہ۔ عثمان بھیا اندر دا سپیکر بھی چلا دیو، صرف باہر دا چلدا پہ۔ تو قرآن مجید دی اس آیت مبارکہ دی اندر اللہ نے جمع دا صیغہ استعمال فرمایا، ان تؤدوا الامانات، تھوڑی آواز دے دیو پھر، ان تؤدوا الامانات، قرآن مجید دے الفاظ تے غور کرنا ہے۔ فرمایا یہ کہ تم ادا کرو کیا؟ اماناتی، امانتیں۔ امانت دا معنی تے مفہوم کیے، یعنی ہر او چیز جس دے نال کسے ہور دا حق متعلق ہوئے اور اس چیز دی حفاظت کرنا اور اس چیز دے مالک تک اس نو ادا کرنا لازم تے ضروری ہوئے، اس نو امانت آکھیا جاندے۔ اور یہ معنی بڑا وسیع ہے۔ ذرا غور کریا جی، اس مفہوم اور معنی دے اعتبار نال یہ کہنا پوے گا کہ ہر مسلمان، ہر انسان دے کول او دی جان امانت ہے۔ صاحب اقتدار کول او دا اقتدار امانت ہے۔ صاحب ثروت دے کول، مال و دولت او دے کول کیے امانت ہے۔ والد کول اولاد امانت ہے۔ بیوی کول عزت و آبرو امانت ہے۔ متولی تے محتمم دے کول مسجد تے مدرسہ امانت ہے۔ اسی طرح استاد کول شاگرد امانت نے۔ میرے تے تیرے کول اے جڑی ساڑی جان ہے اے بھی امانت ہے۔ اکھاں امانت نے، زبان امانت ہے، حق امانت، پیر امانت، کان امانت نے۔ اے جدوں سمجھا اے بانا کیتا تے سمجھ اے آئی اے ساریاں چیزاں کس دیاں ساڑے کول امانت نے؟ اللہ دیاں امانتاں ساڑے کول نے۔ مالدار کول مال اللہ دی امانت ہے۔ ہر جان والے کول جان اللہ دی امانت ہے۔ اس واسطے اللہ فرماندے نے کہ جیڑیاں امانتاں میں تواڈے حوالے کیتیاں نے، اینا امانتاں نو واپس تسا کرنا ہے، اینا دا حق ادا کرنا ہے، اینا وے خیانت، امانت ادا کرن دے اندر خیانت نہیں کرنی۔ اگر تسا امانت صحیح ادا نہ کیتی تے پھر تہاڈا نام کنہاں وچ ہوئے گا؟ خائناں وچ ہوئے گا، خیانت کرن والیاں وچ ہوئے گا۔ تو میرے مسلمان بھائیو، ساڈے کول کتنیاں رب دیاں امانتاں نے تے انہاں امانتاں دا حق ادا کرنے۔ حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ او بیان کردے نے
کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم جدوں بھی سانو خطبہ دیندے سن، قلمنا خطبنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم الا قال، جدوں بھی حضور خطبہ ارشاد فرماندے سن ساڈے کول، ساڈے سامنے، تقریباً ہر خطبے دے اندر ہی حضور اے الفاظ ضرور فرماندے سن۔ کیڑے؟ ذرا توجہ نال سنے۔ آقا فرماندے نے لا ایمان لمن لا امانت لہ، فرمایا اس بندے دا ایمان کامل نہیں، اس بندے کول ایمان کوئی نہیں۔ کیڑا بندہ؟ لا امانت لہ، جدے کول امانت نہ ہوئے، یعنی ایمانداری نہ ہوئے، امانت دے اندر خیانت کردہ ہوئے، جیڑا امانت دی حفاظت نہیں کردہ او دے کول ایمان بھی بولیے او دے کول ایمان بھی کوئی نہیں۔ اگے حضور فرماندے نے والا دین لمن لا عہد لہ، آقا فرماندے نے لا دینا، اس بندے دا دین بھی کوئی نہیں، او دا دین بھی ناقص ہے۔ کس بندے دا؟ جس بندے کول وعدے دی پاسداری کوئی نہیں، جیڑا امانت وچ خیانت کرے او دا ایمان کوئی نہیں، تے جیڑا وعدے وچ وعدہ خلافی کرے او دے کول دین کوئی نہیں۔ اس حدیث پاک تے اسی بھی تے غور کریے نا، کنہ کہ ساڈے وچ امانت داری موجود ہے، کتنا کسی امانتاں نو محفوظ رکھنے ہاں اور امانت والے تک او دی امانت نو صحیح طریقے نال ادا کرنے ہاں تے پہنچانے ہاں، اور کتنی اسی وعدے دی پاسداری کرنے ہاں۔ فرمایا جان بھی اللہ دی طرفوں امانت ہے، سب تو زیادہ تے بندے نو اپنی جان تے گمانڈ ہوندا ہے نا، مان تے ناز ہوندا ہے، میری جان، میری قوت تے میری طاقت۔ فرمایا نا جس جان تے تو مان تے گمانڈ کردہ پہ ہے، اے جان تیری نہیں، اے جان کدی دتی ہوئی ہے؟ اللہ دی دتی ہوئی ہے، تیرے کول امانت ہے، تے اللہ نے ایک دن اس دتی ہوئی تیری امانت نو واپس اللہ نے لے لینا ہے۔ اس واسطے اس جان نو امانت سمجھ کے تے دا حق ادا کر، اس جان ملن والے اس موقع تو فائدہ اٹھا، اللہ دا حق ادا کر، نبی دا حق ادا کر، ہر حق والے دا حق ادا کر، تاکہ اللہ دی اس امانت دے اندر خیانت نہ ہوئے۔ اگر بندے اپنی اس جان تے اپنی زندگی نو گناہ دے اندر ضائع کر دیتا ہے، برباد کر دیتا ہے، بندہ گناہ ہی کردہ جا رہا ہے، کسے دا حق ادا نہیں کردہ۔ اللہ فرماندے نے وَلَا تُلْقُوا بِأَيْدِيكُمْ إِلَى التَّهْلُكَةِ، سورہ بقرہ۔ فرمایا وَلَا تُلْقُوا بِأَيْدِيكُمْ إِلَى التَّهْلُكَةِ، اے لوگو اپنے آپ نو ہلاکت وچ نہ پاؤ اپنے ہتھاں نال، اپنی ہتھیں آپ ہی اپنے آپ نو ہلاکت وچ سٹ دے پئے ہو۔ جدو گناہ کیتے تے ہلاکت وچ اپنے آپ نو پایا، ہتھاں دی بری کمائی، حرام کمائی، اکھاں دی بری کمائی، زبان دی بری کمائی، اے ایسی کمائی ہے جیڑی تینوں ہلاکت دی طرف لے کے جا رہی ہے۔
زبان دا غلط استعمال ہلاکت ہے، اکھاں دا غلط استعمال ہلاکت ہے، ہتھاں دا غلط استعمال کیے بولو ہلاکت ہے۔ تو اس واسطے فرمایا اے اللہ نے جان تانوں ایک امانت دیتی ہے تے اس امانت وچ خیانت نہ کرو۔ آج اس امانت وچ کتنی خیانت ہو رہی، ہر کم واسطے اللہ دی دتی ہوئی اس امانت نو استعمال کیتا جا رہا ہے، اگر نہیں کیتا جا رہا تے اللہ دے حق واسطے نہیں کیتا جا رہا کہ رب نے میرے اتے جڑے حق رکھے نے میں وہ بھی پورے کردا پیا کہ کوئی نہ، پر وہ حق پورے کرن واسطے بندے نو ٹائم کتھوں ملدا ہے؟ مینوں کاروبار تو فرصت کوئی نہیں، مینوں بچیاں تو فرصت کوئی نہیں، بیوی تو فرصت نہیں ملتی، لیکن اے ایسے ہیلے تے بہانے نے جڑے قیامت والے دن چلنے کوئی نہیں۔ آگے اے جڑا مال ساڈے کول موجود ہے اے بھی اللہ دی امانت ہے، مال بھی کی ہے اللہ دی امانت ہے۔ میرے مسلمان بھائیو، اے مال اللہ نے جڑا عطا فرمایا ہے اے ساڈے کول امانت ہے، اس امانت دا حق ادا کرنا چاہیے نا کہ رب نے اس مال وچ ساڈے تے زکوٰۃ رکھی ہے، اگر زکوٰۃ واجب ہے فرض ہے تے انہوں ادا کرو، نہیں ادا کردا اس امانت جو خیانت کیتی ہے کہ نہیں؟ اللہ نے سال بعد عید الفطر دے موقع تے فطرانہ واجب کیتا ہے، اگر نہیں ادا کردا اس نے مال والی اس امانت وچ خیانت کیتی ہے، تو فرمایا خیانت نہ کر، اس امانت دا حق صحیح ادا کر۔ اور بعض بندے ایسے ہوندے نے جدوں مال مل جاوے نا تے پتہ کی کہندے نے اے میری اپنی کمائی ہے، اے تے میری اپنی محنت تے مزدوری دا مینوں صلہ ملیا ہے، اے تے میرا سارا کمال ہے، میرے عقل دا کمال ہے، میرے ہنر دا کمال ہے، میرے علم دا کمال ہے، توجہ میرے وال رکھیا جے۔ ایسا جواب مسلمان دا نہیں جے ہو سکدا، اگر ایسا جواب ہو سکدا ہے تے کسے کافر دا ہو سکدا ہے، مشرک دا ہو سکدا ہے، منافق دا ہو سکدا ہے، کسے ایمان والے بندے دا ایسا جواب نہیں ہو سکدا۔ اللہ نے ایک واقعہ قرآن مجید دے اندر بیان فرمایا، ایک آدمی جس دا نام قارون ہے، اللہ نے بڑی دولت عطا فرمائی ہے، بڑا مال عطا فرمایا ہے، بڑی عزت عطا فرمائی ہے، تے جدوں اس مال نو اللہ دے نام تے خرچ کرن دی واری آئی ہے نا، جناب موسیٰ علیہ السلام نے دعوت دیتی ہے، وَابْتَغِ فِيمَا آتاک اللہ الدار الآخرہ۔ سورہ قصص 20واں پارہ میرے سامنے ہے۔ اللہ فرماندے نے جیڑا مال میں اللہ نے تینوں عطا فرمایا ہے نا، اے مال میرے نام تے لگا کے تے آخرت دے بارے جستجو کر تے محنت کر۔ اگر اللہ دے نام تے مال دے میں گا تے تیری آخرت والی زندگی سنور جائے گی، آسان ہو جائے گی، تیری جنت بن جائے گی، اللہ دے نام تے دے۔ آگے فرمایا وَلَا تَنْسَ نَصِيبَكَ مِنَ الدُّنْيَا، تے جیڑا اللہ نے تیرا حق دنیا وچ رکھیا، تیرا حصہ دنیا وچ رکھیا، اونوں وی نہ بھلا دے۔ آگے فرمایا وَأَحْسِن كَمَا احسن اللہ الیک۔ اللہ فرماندے نے احسان کریا کر، لوگاں تے احسان کریا کر، میری مخلوق نال احسان والا معاملہ کریا کر۔ احسن کی کر؟ احسان کریا کر، کما
احسن اللہ الیک، جویں اللہ نے تیرے تے احسان کر کے تینوں اے مال و دولت عطا فرما دیتا ہے، اے جان تینوں عطا فرما دیتی ہے، اے صحت تے تندرستی عطا فرما دیتی ہے، ایویں ہی تو بھی او دے بندیاں نال احسان کریا کر۔ اللہ نے احسان کیتا ہے نا ساڈے تے، بولو اللہ نے احسان کیتا ہے ساڈے تے، سانو اتنا کچھ عطا فرما دیتا ہے، تے فرمایا تسی بھی میری مخلوق نال احسان والا معاملہ کریا کرو۔ وَلَا تَبْغِ الْفَسَادَ، تے میری زمین تے فساد نہ کرو، میری زمین تے فساد نہ کرو۔ اگر تسا فساد کیتا تے سن لو، ان اللہ لا يحب المفسدین، اللہ فساد کرنے والوں کو پسند نہیں فرماتے۔ اس واسطے فسادی نہ بن، دنیا چ رہ کے فساد نہ کر، مصلح بن، اصلاح اپنی بھی کر تے نال نال دوجیاں دی بھی کر۔ تو میں عرض کر رہا سا کہ اے نعرہ کسے مسلمان دا نہیں ہو سکدا، اے میری محنت دا بدلہ، اے میرے علم تے میرے ہنر دی وجہ تو مینوں مال ملے ہے۔ مسلمان دا نعرہ کی ہونا چاہیے؟ اللہ نے خود قرآن مجید دے اندر فرمایا ہے کہ مسلمان دا نعرہ ہونا چاہیے للہ ما فی السماوات و ما فی الارض۔ مسلمان تے ایمان والا بندہ کہندا ہے زمین و آسمان وچ جو کچھ بھی ہے او کس دے؟ او اللہ دے، سب کچھ اللہ دا۔ پھر فرمایا مسلمان کہندا ہے للہ ملک السماوات والارض، زمین و آسمان تے زمین و آسمان دیاں ساریاں مخلوقاں دے اتے بادشاہی بھی کس دی ہے؟ اختیار کس دے؟ اللہ دا اختیار ہے، کسی اور دا کوئی اختیار نہیں۔ اے مسلمان دا نعرہ ہونا چاہیے، اے نہیں ہونا چاہیے میرا کمال ہے۔ تیرے جسم میں قوت طاقت اللہ ختم کر دے تے کیویں محنت کریں گا؟ اللہ عقل ختم کر دے تے کیویں کمائیں گا مال؟ اس واسطے تیرا کمال نہیں، جس نے اتنیاں نعمتاں اتنیاں امانتاں تیرے حوالے کیتیاں نے، اے او دا کمال ہے۔ اس واسطے وہ دیاں امانتاں میں خیانت نہ کر، امانت صحیح ادا کر۔ تیسرے نمبر تے اولاد بھی اللہ دی طرفوں کیے امانت۔ جنہ کو اولاد ہے وہ یاد رکھو یہ اللہ دی امانت ہے، اولاد اللہ دی طرفوں تو انو امانت ملی ہے۔ اولاد کی ہے یہ اللہ دی امانت ہے ساڈے کو، اولاد بھی اللہ دی طرفوں امانت ہے۔ پھر اے ضروری نہیں کہ ہر نکاح کرن والے جوڑے نو اولاد نصیب ہو جاوے، کیونکہ اولاد دینا، اولاد حاصل کرنا کسے انسان دے بس وچ نہیں، کسے انسان دے اختیار وچ نہیں۔ اولاد دا مل جانا ایک دی مشیت تے موقوف ہے، اے اللہ دی مشیت دے نال، اللہ دی مرضی دے نال موقوف ہے۔ اللہ قرآن مجید دے اندر خود فرماندے نے یا بولی من یشاء اناسا، فرمایا میں جنوں چاہواں صرف دھیاں عطا فرما دیواں، بیٹیاں عطا فرما دیواں۔ وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ، تے جس نو چاہواں صرف بیٹے عطا فرما دیواں۔ او یزوجہم ذکرانا و اناسا، تے جس نو چاہواں بیٹیاں تے بیٹے ملا کے دے دیواں۔ اے میری مرضی ہے، میری مرضی وچ کوئی دخل دین والا نہیں ہے، اللہ دی مرضی وچ کوئی دخل دین والا نہیں۔ آگے فرمایا
او یزوجہم ذکرانا و اناسا ویجعل من یشاء عقیما، تے جس نو چاواں بانج کر دیواں، عورت نو بھی بانج کر دیواں تے مرد نو بھی بانج کر دیواں، ساری زندگی انہاں نو اولاد نہ عطا فرماواں، اے میرے اختیار وچ کسے دے اختیار وچ؟ ذرا محبت نال بولیا کرو، کسے دے اختیار وچ اولاد دینا؟ اللہ دے اختیار وچ، بیٹیاں دے تا، بیٹے دے تا، ملا کے دے تا، یا کچھ بھی نہ دے تے پھر بھی او دے تو پوچھن والا کوئی نہیں، کیونکہ وہ اپنی مرضی دا مالک ہے۔ اولاد دے خزانے صرف کدے کول؟ کسے ولی کول، کسے نبی کول، کسے پیر کول، کسے فقیر کول، کسے جن کول، کسے فرشتے کول، کوئی نہ۔ بڑے مٹھے بول دیو توحیدی تے ایسے ہوندے نے جتھے رب دی توحید دا نعرہ آ جاوے انہاں وچ جوش پیدا ہوندا ہے، پر تسی سست ایتھے آ کے دے ایمان دا پتہ لگدا ہے کنی توحید ہے تواڈے چ۔ ذرا گج کے جواب دیا کرو، اولاد دے خزانے کدے کول نے؟ اللہ دی ذات کول نے، جس نو چاہے عطا فرمائے، جنو چاہے نہ عطا فرماوے، ساری زندگی ترسدا رہ جاوے، وہ نہ دے تے نہ دے۔ اولاد کیسی اللہ دی عظیم نعمت ہے، اگر ہلے بھی سمجھ نہ آئی ہوئے تے میرے مسلمان بھائیو آؤ ایک واقعہ سناواں۔ میرے پیارے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دا خادم خاص، حضور دا خادم خاص حضرت انس رضی اللہ تعالی، حضور دا خادم خاص حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ، اونا دی والدہ محترمہ حضرت ام سلیم رضی اللہ تعالی عنہ، جدو خامد دی وفات ہو جاندی ہے نا، حضرت ام سلیم نے حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالی عنہ دے نال شادی کر لی ہے، نکاح کر لی ہے، تے اللہ پاک نے حضرت ابو طلحہ دے وچوں اللہ نے انہاں نو ایک بیٹا عطا فرمایا جدا نام رکھے ابو عمیر۔ کی نام رکھے؟ ابو عمیر رضی اللہ تعالیٰ عنہ رب نے بیٹا عطا فرمایا ہے، اور اے خوش نصیب بیٹا ام سلیم دا، میرے آقا جدو بھی ام سلیم دے گھر تشریف لے کے آندے نے نا، اس بچے دے نال بڑا پیار کر دینے، بڑی محبت کر دینے، شفقت والا معاملہ کر دینے، میرے آقا دل لگی او دے نال کر دینے تے مذاق کر دینے۔ ایک دن ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ گھر دے اندر اکیلیاں نے تے بیٹے دی وفات ہو جاندی ہے، ابو عمیر دی وفات ہو گئی۔ اتنی صابرہ ماں ہے کہ اس نے واہ ویلا نہیں کیتا، پٹیا نہیں تے وین نہیں کیتے، بیٹے نو خود ہی غسل دیتا ہے تے کفن پوا کے چار پائی دے اتے لٹا دیتا ہے تے اتے کپڑا دے دیتا ہے۔ حضرت ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ روزے دی حالت دے اندر نے، ٹائم ختم ہو رہا ہے میرے وال ویکھو، حضرت ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ روزے دی حالت وچ نے گھر تشریف لے کے آئے، بیوی نے کھانا پیش کیتا ہے، روزہ افطار کیتا ہے خامد نے، تے بیوی نے خود بھی اچھے کپڑے پا کے گھر دے اندر خوشبو بھی لگا لئیے۔ رات ہو گئی، خامد نو بیٹے دی موت دی اطلاع ہلے تک نہیں دیتی، ایسی صابر بیوی ہے حضرت ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ۔ رات گزر گئی، میاں بیوی والے تعلقات بھی رات نو قائم ہو گئے نے، صبح ہوئی ہے تے حضرت ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ صبح ہوئی ہے تے اپنے خامد نو کہندیاں نے، اے میرے سرتاج ذرا مینوں اے تے دسو نا، اگر کسے دی چیز ساڈے کول ہووے تے اس چیز دا مالک اپنی چیز واپس منگ لوے تے انہوں دینی چاہی دیئے یا روک لینی چاہی دیئے؟
حضرت ابو طلحہ کہندے نے روکنی نہیں چاہیے، واپس کر دینی چاہیے، وہ مالک نو دے دینی چاہیے۔ ام سلیم کہندیاں نے پھر سنو، تہاڈا بیٹا ابو عمیر اللہ دی امانت سی تے اللہ نے اپنی امانت واپس لے لئی ہے، تہاڈے بیٹے دی وفات ہو چکی ہے۔ حضرت ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ بڑے پریشان ہوئے تے کہندے نے کہ تو مینوں اطلاع بھی نہیں دتی۔ پریشانی دے عالم وچ حضور دی خدمت وچ حاضر ہوئے، جا کے سارا واقعہ سنایا، یا رسول اللہ اے واقعہ میرے گھر پیش آیا تے میری بیوی نے مینوں اطلاع بھی نہیں دیتی۔ میرے آقا نے دعا واسطے ہاتھ اٹھا لے، آقا فرماندے نے اللہ شاید اللہ تعالیٰ تینوں اس رات دے اندر برکت عطا فرما دے وے، جیڑی رات تو گزاری ہے اللہ تینوں اس رات دے بدلے برکت عطا فرما دے وے۔ ایک انصاری صحابی کہندے نے حضور دی دعا دی برکت میں اپنی اکھاں نال ویکھی ہے، اس رات والے حمل دے بدلے وچ اللہ تعالیٰ نے حضرت ابو طلحہ نو ایک خوبصورت بیٹا عطا فرمایا جدا نام عبداللہ رکھیا۔ کی نام رکھیا ہے؟ عبداللہ نام رکھیا بیٹے دا۔ اتنی برکت عطا فرمائی ہے کہ اللہ نے عبداللہ وچوں 9 بیٹے عطا فرمائے۔ جناب ابو طلحہ دے کتنے پوترے ہوئے؟ جناب عبداللہ وچوں 9 پوترے ہوئے تے 9 دے 9 ہی قرآن دے حافظ تے قاری تے قرآن دے خادم بنے۔ ایسی برکت اللہ نے عطا فرمائی ہے۔ جناب ام سلیم نے سمجھا دیتا کہ اولاد کی ہے اللہ کی امانت ہے تے اللہ نے اپنی یہ امانت بھی ایک دن واپس لے لینی ہے، اس واسطے امانت بھی خیانت نہیں کرنی چاہیے۔ اپنی اولاد نو اچھی تربیت دیو، اپنی اولاد نو اچھے اخلاق دیو، اپنی اولاد نو اچھی عادات دیو، اپنی اولاد نو قرآن و سنت دی تعلیم دلواؤ تاکہ آخرت تواڈے واسطے یہ نجات دا ذریعہ تے سبب بن جان۔ اگر انہاں دی تربیت غلط ہو گئی، غلط کماں وچ لگے رہے پر تساں پرواہ نہ کیتی، نماز نہیں پڑھی کوئی پرواہ نہیں، گالاں کٹ دینے کوئی پرواہ نہیں، قرآن نہیں پڑھ دے کوئی پرواہ نہیں، تے پھر کل نو پکڑ ہوئے گی۔ دعا کرو اللہ سانو ساریاں نو عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔